سیدنا فاروق اعظم رسول اللہ دی مسجد نبوی دے اندر تشریف لے آئے نیں۔ مجمع نبی دے یاراں دا لگا سی، گل عاشقاں دی چھڑی سی۔ حضرت بلال، بلال پاک، حضرت سیدنا بلال حبشی تے بڑے بڑے نبی دے یاراں دا تذکرہ پیا ہوندا اے۔ عمر بن خطاب آئے، انہاں وی حضرت بلال دیاں گلاں شروع کیتیاں۔ حضرت عمر نے فرمایا، بیلیو، جدن پاک حضرت بلال لا الہ پڑھ کے اسلام وچ آئے، مکہ دے کافراں دے غلام سن، جدوں لا الہ الا اللہ اندر اندر پڑھ لیا وے، انہاں نوں خبر پہنچی بلال کلمہ پڑھ گیا وے، انہاں مارنا شروع کیتا وے بلال نوں۔ کی کردے سن؟ بلال نوں مار رہے نیں تے جناب لوہے دیاں سلاخاں نال داغ دینا، چمڑی سڑ جانی بلال دی، دھواں اٹھنا، پر بلال لا الہ الا اللہ نہ چھڈنی۔ ایہہ گل جدوں عمر بن خطاب کیتی سی، انہاں حضور دے یاراں دے وچوں اک نبی دا یار بیٹھا وے، جیندا نام حضرت سیدنا مقداد بن اسود۔ جی ہاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ آ مووی بھری رہی اے، مینوں اللہ دی قسم، مولویاں نوں تقریر سناونی نہیں آندی، عوام نوں سننی نہیں آندی۔ ایہہ کیوں نبی دی امت اس وقت گناہ دے سمندر وچ غرق ہوئی پئی؟ اس منبر توں حق نہیں بولا گیا، دین نہیں دسا گیا، ڈھڈ دسا گیا۔ بس مولوی آپ دی سر دی کمائی کھادی۔ ہن سارا مجمع سنی بیٹھا بھئی، اس پنج لے کے تے نہیں آیا۔ آ انہاں چ مڑ سویرے ساڈی کلے۔ اس دھوکا کیتا، تو قیامت تک نہ ساڈا ہے، ویکھ مفت اسی تیرے۔ کیوں؟ جس لے اوہدا کم ہے نعت پڑھے تے پیسہ، نہ پڑھے تے پیسہ کونی، مڑے بٹھل چاہیسی۔ تہاڈے یقین کر جا، تہاڈے چ عقل نہ۔ کہ 24 چ ایہہ گل کر گیا تو ہن مڑ۔ جے نہ سڈیسو تاں کلے، جے سڈی کھلے ہوسو تاں مڑ۔ مقداد بن اسود نبی دا صحابی بیٹھا، جدوں بلال پاک دی شان سنی نا کلمے دے حوالے نال مار کھاون دی، ہوئے ہوئے، او نبی دا عاشق آ، برداشت نہ ہویا، اوندا دل وی ابھرا، کہن لگا، عمر، میری وی سن۔ کوئی شک نہیں عمر، بلال بڑی مار کھادی کلمے دی وجہ نال، بڑا کٹیجا، پر عمر، میں بلال نالوں ودھ کٹیجا۔ عمر فرمایا، مقداد کنج؟ آپ نے نا اپنی کنڈ توں کپڑا لاہیا، حضرت مقداد نے کنڈ توں کپڑا چک کے نا عمر پاک نوں فرمایا، حضور میری کنڈ ول تاں ویکھو۔ حضرت عمر بن خطاب فرماندے نیں، میں جدوں مقداد دی کنڈ ویکھی نا، پوری کنڈ تے چٹے چٹے داغ ہن۔ جیویں پھل باری دا داغ نہیں ہوندا، ایویں دے داغ ہن پوری کنڈ تے۔ تے میں فرمایا، مقداد خیر ہے، کی بنی ہے؟ عرض کردا، حضور مڑ سنو، ساڈی وی سنو لجپال۔ ہائے ہائے۔ سیدنا مقداد عرض کردے نیں، عمر، میں جدوں لا الہ الا اللہ پڑھ اسلام وچ آیا، میں وی مکہ دے کافراں دا غلام ساں۔ انہاں پھڑیا، مارنا شروع کیتا ہے۔ اک کافر مار رہیا ہے، تھک گیا وے، ٹر گیا وے، دوسرا آ گیا وے، مار رہیا وے، چلا گیا وے، تیسرا آ گیا وے، چلا گیا وے، پنجواں آ گیا وے، چلا گیا وے۔ اے عمر، مار مار کافر تھکدے رہے، بدلدے رہے۔ اک دن گزر گیا، رات گزر گئی، دوسرا دن گزر گیا، مار کھاندیاں دوسری رات گزر گئی، تیسرا دن گزر گیا، مار کھاندیاں رات گزر گئی، تن دن تن راتیں برابر او مار مار تھکدے رہے، بدلدے رہے، مار مار تھکدے رہے، بدلدے رہے۔ پر عمر، میں مار کھا کھا تھکیا ہی نہیں۔ مینوں لا الہ الا اللہ انی طاقت دیندا سی، جویں او ماردے سن میرا جوش ودھدا سی۔ کافر مار مار تن دناں دے بعد جدوں تھک پئے، اک پئے، انہاں اگ بالی۔ اگ بالی، موٹے موٹے انگارے جدوں جناب بلنا شروع ہوئے، انہاں میرے جسم دے کپڑے اتار کے اگ دے انگاراں تے کنڈ بھرنے لٹایا۔ اے عمر، کنڈ سڑ گئی، جسم دا چمڑا سڑ گیا وے، خون بہہ گیا، چربی پگھل گئی، اگ دے انگارے بجھ گئے، پر میں لا الہ الا اللہ چھڈیا نہیں۔ سلطان العارفین پیر باہو بولیا، فرمایا، عشق دی آگی ہڈاں دا بالنی اتے عاشق پئے سکیندے۔ ہو سٹ کے جانی جگری وچ آرا وانگ کباب تلیندے۔ ہو سرگردان پھرنی ہر ویلے خون ہڈاں دا پیندے۔ ہو ہوئے ہزاراں عاشق باہو۔ بول بول مٹی دی کندھ۔ ہوئے ہزاراں عاشق باہو، پر عشق نصیب کہیں دے۔ ہو نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ توجہ ہے سہی؟ ایہہ وچوں دا کلمہ سنا رہیا، وچوں۔ ایہہ حال ہے۔ اک ہور بندہ ہے، مدینے رہندا ہے، شہر مدینہ سوہنا، جیں ویکھیا پچھ لے۔ تے اس بندے دا ناں وی سوہنا ہے، عبداللہ۔ تے نماز وی نبی دے مگروں پڑھدا ہے، تسبیح پھیردا ہے، پگ وی ہے، داڑھی ہے، کلمہ پڑھدا ہے، پر اونوں کافر ماردے کوئی نہیں۔ بلال نوں ماردن، مقداد نوں ماردن، سلمان فارسی نوں سکا ماں پیو گھروں کڈھی کھلا ہے۔ ایہہ کافراں کولوں جا بہندا ہے، اینوں او تھاپڑے دیندن کنڈ تے، واہ بھئی واہ، شاباش، شاباش، پڑھ، پڑھ لا الہ۔ ہن راز کی ہے؟ کلمہ ہکو ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بلال وی ایہو پڑھدا ہے، سلمان وی ایہو پڑھدا ہے، تے حضرت مقداد وی ایہو پڑھدا ہے، تے عبداللہ بن ابی او وی ایہو پڑھدا ہے۔ ایہہ پڑھدن، کٹیندن، او پڑھدا ہے تے شابشاں۔ راز کی ہے یار؟ کلمہ ہک اے، جیویں بلال مار کھادی اے، مڑ عبداللہ وی کھاوے۔ جے عبداللہ مار نہیں پیا کھاندا، شابشاں، تے مڑ بلال نوں شابشاں ملن۔ رولا تے پے گیا، کلمہ ہک۔